اللہ نے جنت جو کٹیا نا دنیا تے بھیجیا نا تے سیدنا آدم علیہ الصلوۃ والسلام نو بھی اللہ یاد آ گیا ہے تے کہندے نے اللہ جی میں ہن کی کراں میں تے بڑا گناہ کر بیٹھا ہاں اللہ جی میں دنیا تے جی نہیں لگدا جنت دے اندر بڑے سونے پھل کھاندا سا جنت دے اندر بڑے سکون نال رہنا سا اللہ فرماتے نے آدم گھبرانا نہیں ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اے سیدنا آدم اپنے رب کو معافیاں مانگ رہے ہیں کی کہندے نے اللہ جی ربنا اللہ نے کلمے سکھاتے آدم پریشان نہ ہے کلمے پر میں تینوں معاف کر دینا ہاں ربنا ظلمنا انفسنا اللہ جی میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہوں وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا اللہ جی تُسو مینوں معاف نہ کیتا تسی میرے تے رحم نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ جی میں تے گھاٹا پاون والےاں چ ہو جاواں گا میرے اللہ جی مینوں معاف کر دو آباد کریم توجہ فرمانی نہ ذرا اللہ دے قرآن دا دوسرا مقام میرا اللہ فرماندے نے جڑا بندہ معافیاں منگدا ہے نا میرے کولوں معافیاں منگدا ہے میں اپنے بندے نوں معاف کر دینا وا آباد کریم توجہ فرمائی نہ گناہ ہو جاوے تے اللہ کولوں معافیاں منگیا کر اللہ تینوں خوشخبریاں دے دین گے کتے لکھیا رب دے قرآن اندر لکھیا ہے اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون اے کائنات دے لوگوں اے توبہ کرنے والے التائبون العابدون اللہ فرماتے نے اے توبہ کرنے والے میرے بندے نے اے توبہ کرنے والے میرے اپنے نے میں گناہاں تو توبہ کرنے والے تے میرے بندے نے الحامدون السائحون کتے میریاں حمداں کر کے میرے کولوں توبہ کر دے نے کتے رکوع دے اندر جناب جا کر کے میرے کولوں معافیاں مانگ دے نے کتے جناب سجدے اندر بیٹھ کر کے میرے کولوں معافیاں مانگ دے نے اللہ فرماتے نے انہاں لوگاں نوں دس دیو وبشر المؤمنین اللہ فرماتے میں انہاں نوں مومناں دی صف اندر کھڑا کر دینا تے انہاں نوں معاف فرما دینا اللہ اللہ گناہ معاف فرما کے تے اللہ کہتے میں مومناں اندر شامل کر لینا اللہ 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 تے اج ساڈے کو کوئی غلطی ہو جائے کوئی کوتاہی